کھچ کے سینے نہ لے اتارے آؤ کہن لگی پپی اماں دو گھڑیاں بابا ویکھ لین دے تھوڑی دے بات تینوں بھی نہیں لبنا میرا بابا نہیں لبنا کہن لگی پپی اماں خیمے چلا کے نہ جائیں ایک باری رج کے بابا ویکھ لین دے سیدہ زینب کھچ کے خیمے بل جا رہی ہوں نالے رو کے فرما دیاں اے شالا مرننا اوے پیر کسے دے تے نہ ہون نمانیاں بہنا میرے ابو کہنے کہ اج سانو آسی صاحب واقع کربلا سناون تو وقت نہیں کہ میں تانوں دائیں بائیں لے کے جاواں میں تانوں جلدی جلدی سے ڈائریکٹ کربلا لے کے چلے ہاں بڑے درد نہ لاکھے ہائے ہوئے میرے پترا میں لوگاں نے پوچھے بابے نو کی گل کہنے لگے آسی صاحب اے بابا سرکاری سکول دا گورنمنٹ سکول دا ہیڈ ماسٹر سی انہیں ڈبل ایم میں کیتا سی کہ ایک جوان پتر مر گئے ہیں تے باپ دا دماغی توازن بگڑ گیا ہے پاپا پاگل ہو گئے ہر ویلے بازاراں چ پھرتا رہتا ہے تے کہندا ہائے ہوئے میرا پترا مینوں کربلا والا حسین یاد آ گیا میں کہا ایک پتر گیا ہے دماغی توازن بگڑ گیا حسین تیرے حوصلے تو صدقے جاواں تیرے دماغی توازن سے صدقے جاواں 6 مہینے دا عسکر بھی تڑپدا ویکھیا 18 سال دا اکبر بھی تڑپدا ویکھیا قاسم دی جوانی بھی لٹدی ویکھی پر واہ حسین تیرے حوصلے تو صدقے جاواں میرا حسین ڈولیا نہیں بس آسمان ول ویکھ کے کہندے نے قاسم و عباس دے کے بھی نہ سید ہاریا تے اکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے اتو ہی واریا اکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے اتو واریا قرآن چراب نے فرما ان اللہ یأمرکم ان تؤدوا الامانۃ الی اہلھا اللہ فرماتا میں تنوں حکم دینا جدی امانت ہوئے انہوں دے دیا کرو خیانت نہ کرو فرمایا ان تؤدوا الامانۃ الی اہلھا جڑا امانت دا اہل ہوئے جڑا ہوتا مالک ہوئے اللہ فرما دو امانت انہوں دے دیا کرو حسین نے کربلا دے میدان چ کھلو کے عرض کی تھی اکبر تیری امانت سی تینوں ہی دیتا عسکر تیری امانت سی تینوں ہی دیتا قاسم تیری امانت سی تینوں ہی دیتا عباس تیری امانت سی تینوں ہی دیتا قاسم و عباس دے کے بھی نہ سید ہاریا اکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے تو ہی واریا اب میری ملت نوجوانوں ہن میں تانوں میدان کربلا چ لے کے چلا جدوں سارے ٹر گئے نا وارو واری سارے ٹر گئے مڑ وار حسین دا آیا آپ ٹردے ٹردے خیمے چ نکلن لگے نا آخری ویلے تے سیدہ زینب نے ویکھیا کہ امام حسین دیاں اکھاں چ اتھرو نے تے بہن آواز دے کے کہن لگی تو تے پتراں دے جان تے بھی نہیں رویا اپنی والی کیوں رو رہے ہیں میرے امام نے مڑ کے بہن دے سر تے ہاتھ رکھے تے فرمان لگے زینب منو نانا یاد آئے نے اکھیا ویرہ نانے دے یاد آؤں دا کھیڑا ویلا ہی اکھیا منو یاد آیا او یاد آئی کہ جد میراج نبی نو ہوئی اے جد میراج نبی نو ہوئی جبریل برا کے لیا جد علی والخیبر چل لے نبی پاک نے آپ آیا آج کوئی نہیں واقع پکڑن والا جدوں وار حسین دا آیا پھر خیمے وچوں اے بولی زینب اس برکا منہ پہ پایا پکڑ رکاب گھوڑے دیا آنکھیں
छड़ी दिया जावा अज ते भैणां दे अपने वीरां दे नाल जायदादां दे मुकदमे ते केस खत्म नहीं होंदे। उस भैन दा हौसला वेख, ओ जड़ी दुध विच भी भाई दी शरीक है, नाने च भी शरीक है, नानी च भी शरीक है, ओ मक्के ते मदीने च भी अपने भाई दी शरीका है, ओ दुध विच भी शरीका है। इंज कहां कि दुखां विच भी वीर दी शरीक है, सुखां विच भी वीर दी शरीक है। ओदा नाम सैयदा ज़ैनब है। मेरी मिल्लत दे नौजवानों, जिथे साबरा दे इमाम ज़ैनुल आबिदीन वर्गे कोलों उठिया नहीं ना जाता, उत्थे ज़ैनब दे हौसले नूं मैं सलाम करां। ओ वीर ते पुत्र अल्लाह ना करे किसे दे टुर जान ते औरतां वैन करदियां ने, पर वाह ज़ैनब अली दी धीए मैं तेरी अज़मत तो सदके जावां। जिथे औरतां वैन करदियां ने उत्थे ज़ैनब सजदे पे करदी सी, उत्थे ज़ैनब सजदे करदी जिथे औरतां वैन करदियां ने। मेरी मिल्लत दे नौजवानों, फिर सैयदा ज़ैनब जदों वीर नूं टुरन दा वेला आया ना, ते इमाम अली मुकाम दी बहन ने वीर नूं टुरिया। अचानक मेरे इमाम खैमे चो निकले ते अंदरों हजरत बीबी रुबाब दी आवाज आई। उम्मे रुबाब मेरे इमाम दी लाडली बीवी आवाज दे के अर्ज की, हुजूर अम्मी दा वास्ता अज ना जाया जे। इमाम मुड़ के आए, फरमाया रुबाब क्यों पुकारी आई? अर्ज की, आ वेखो तुहाडी सकीना चीख मार के बेहोश हो गई, हुजूर इहनूं जादे होश कर आ जाओ। यार गार्डन टाउन वाले हो, 7 साल दी बच्ची सकीना ओ मदीने तो टुरी मक्के आई। 450 किलोमीटर सफर है, पर इन्नी गर्मी दे अंदर सकीना मदीने तो मक्के आई, ओ नहीं रोई। ओ मक्के तो टुरी करबला तक आई, ओ बच्ची नहीं रोई। 3 दिन पानी बंद हो गया, ओ नहीं रोई। ओदे सामने चाचे अब्बास दे बाजू कटे गए, ओ नहीं रोई। ओदे सामने ओदा वीर अकबर टुर गया, ओ नहीं रोई। ओदे सामने असगर दा झूला खाली हो गया, ओ नहीं रोई। ओदे सामने कासिम दे टुकड़े हो गए, ओ 7 साल दी बच्ची नहीं रोई। ओ क्यों नहीं रोंदी? वो इस तो नहीं रोंदी कि मैं अब्बू दी लाडली हां, ते मैं रो पई ते मेरे बाबा रो पैने ने। ओ नहीं रोंदी कि तेरे बाबा ना रो पैन। ओ सबर ते तहम्मुल नाल बैठी रही, पर जदों बाबा टुरे ना, ओदे सबर दे सारे बंधन टूट गए। वो बच्ची चीख मार के मां भी गोदी च बेहोश हो गई। मां ने अर्ज की, हुजूर जांदे अपनी सकीना नूं होश करा जो। मेरे इमाम सीने ला के गोदी च लटा के फरमाते ने, सकीना उठ, बाबा चले ने। सारी जिंदगी बाबा बाबा करेगी, बाबा नजरी नहीं होने। तुसी आए हो ना महफल ते, जेड़े धीआं वाले हो ना, जदों घरों टुरदे हो ना सवेरे कम्मां ते दियां यकीनन पुछदियां ने, बाबा कित्थे चले हो? ते बाबा दसे ना मैं फलानी जगह चलिया। ते बच्चे पहला सवाल करते ने, बाबा कदों आओगे? मैं रोज जदों प्रोग्राम ते जाना ते मैं घरों निकलना ते मेरी बेटी मैनूं पुछदी है, बाबा कित्थे चले हो? मैं कहना बेटी फलानी जगह चलिया। ओदा अगला सवाल हुंदा, बाबा कदों आओगे? कदों आओगे? फिर मैनूं दसना, बेटा इतना सफर मैं इन्ने बजे आ जागा। मेरा ईमान कहंदा है, जदों मेरे इमाम करबला में टुरन लगे होणगे, सकीना पूछया तो होवेगा, बाबा कित्थे चले हो? मेरे इमाम ने जदों दस्या होवेगा तो सकीना आख्या तो होवेगा ना, बाबा कदों आओगे? बाबा कदों आओगे? ओ बाप की दसे बेटा मैं कदों आवांगा? ओनू पता सी जेड़ा सुबह दा जांदा मुड़ आउंदा ही कोई नहीं, मुड़ कोई नहीं आउंदा। चीख मार के बेहोश। मेरे इमाम सकीना नूं प्यार पे करदे ने। अचानक बारू शिमर दी आवाज़ आई, हुसैन जल्दी कर बाहर आ। मेरे इमाम ने बेटी नूं उठा के ते ज़ैनब दी गोद विच रखिया, फरमाया मैं चलिया, मेरी सकीना दा ख्याल रखिया जे। तुसी घरों निकलो ना ते घर वाले नूं कहंदे ने फलां चीज़ दा ख्याल रखियो, ओ ख्याल रखियो, एदा ख्याल रखियो। पर हुसैन ने करबला जांदिया जड़ा आखिरी गल कीती सी ना, वो आखिरी गल ऐसी, मेरी सकीना दा ख्याल रखिया जे। एडी लाडली सी ओ बाबे दी, फरमाया मेरी सकीना दा ख्याल रखिया जे। मेरे इमाम सकीना नूं ज़ैनब दी गोद च रख के बाहर निकले ना, सवारी ते बैठे, उन्होंने महमीज लगाई, एड़ी मारी, पर सवारी टुरदी नहीं।
میرے امام نے کرنے چا سواری نو فرما مینوں پتہ ہے تو صبح دا لاشا چک چک کے تھک گئے ہیں پر تیرا میرا وعدہ رہا ہن میرے بعد تینوں کوئی سوار چکنا نہیں پوے گا ایک بار مینوں کربلا لے جا کربلا لے جا میرے نہ بے وفائی نہ کری اس گھوڑے عرض کیتی لاجپالا اصحاب کہف نہ لگا تے کتا قیامت تک وفادار ہو گیا تے میں تے تیرے قدمہ نہ لگا گیا میری وفا تے شک نہ کر پر میں ٹردا نہیں اس گھوڑے تے سواری نے مڑ کے جدو خیمے ول ویکھیا نا میرے امام نے بھی مڑ کے ویکھیا ہن کلیجہ پھٹ جاندا ہے میرے امام دی بیٹی سکینہ نو ہوش آ گیا ہے وہ نکی جی بچی نے کربلا دے اس اپنے خیمے دے اوٹ تے پردے چ کھڑی ہے تے نکے نکے ہاتھ جوڑے نے سکینہ رو کے پہ آخری ہے بے گھوڑے آجے نہ جائیں جے پاپا میں رج کے ویکھی نہیں کہندی نہ جائیں میرا ویر اکبر لے کے گیا نہیں آیا میرا چاچا یا پاس لے کے گیا نہیں آیا کہنے لگی بابا نہ جایا جے سکینہ مر جائے گی میرے امام زمین پہ آ گئے سکینہ نو سینے دینا لایا فرمایا نہیں سکینہ دیئے چپ کر جاؤ جنہیں خریدا سکینہ نے بابا نے جب مار لیا کہنے لگی بابا دیا نال بھی انج نہیں خریدا بابا نہ جایا جے فرمایا سکینہ بیٹی میں پانی لے کے آنا سکینہ گھٹ کے جب مار کے رو رہی کہنے لگی بابا نہ جایا جے چاچا یا پاس پانی لین گے نہیں آئے میرا ویر اکبر پانی لین گے نہیں آیا بابا نہ جایا جے نہ پانی بغیر رہ سکنی ہو نہ بابا بغیر نہیں رہ سکتی میرے امام سینے لا کے روئی جا رہے کہنے لگی بابا کنوں اکھاں گی نہ روما گی چپ کون کرائے گا بابا چل مدینے چلنے بابا میں کدے سینے پہ سوان گی فرمایا نہیں سکینہ اپنی امی نل سو جائیں کہنے لگی امی ناؤں تے اصغر سوندا ہے فرمایا نہیں دیئے مدینے دیاں گلانے نی کربلا دے قانون بدل گئے انہوں تو امی نال سویا کریں گی اصغر قیامت تک بابا نال سوئیں گا سکینہ بابا نال گلی بہ گئی کہنے لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے پھر جاتے ہیں دس جاؤ یتیم کنوں آخدین فرمایا نہیں سکینہ کیوں پوچھنی ہے کہنے لگی خیمے چ سارے پہ آخدین تھوڑی دیر بعد سکینہ نے یتیم ہو جانا ہے میرے امام نے فرمایا نہیں سکینہ جی دا باپ مر جائے او بچہ یتیم ہو جاندہ آئی سکینہ گھٹ گئے جب مار لیا کہنے لگی بابا نہ جایا جائے بابا میں یتیم نہیں بننا بابا یتیمانوں تے پوچھ دائی کوئی نہیں بابا یتیم کندہ نہ لگ کے روندے ہیں یتیم نکرہ جی بیٹھ روندے ہیں بابا نہ جایا جائے سکینہ نو یتیم نہ کرے آجے فرمایا سکینہ رونا کہنے لگی بابا جنہ دھیاں دے باپ مر جاؤں او تے ویران کھلے ہوندیاں نے نہ کتھے جاواں گی میرے ویر بھی ٹر گئے میرے امام سینے لا کے روئی جاؤں رہے آسمان دے فرشتیاں دیاں چیخ نکل گئیاں رو گلمان رو پہ سکینہ جب تھا مار کے کہتی ہے میں نہیں جون دینا میرے امام نے فرمایا زینب خیمے جباری آؤ سکینہ نو خیمے جلے جاؤ کدرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ دن کھٹ کے سینے نہ لے اتارے آؤ کہنے لگی پپی اماں دو گڑیاں بابا بیخ لین دے
تھوڑی دے بعد تینوں ویر نہیں لبنا میرا بابا نہیں لبنا کہن لگی پپیا میں خیمے چلا کے نہ جائیں ایک باری رج کے بابا بیخ لین دے سیدہ دین کھت کے خیمے بل جا رہی ہوں نالے رو کے فرما دیاں اے شالا مرننا اوے ویر کسے دے تے نہ ہون نمانیاں بہنا جس بین داؤ اے ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے امام روندیاں کربلا بل جا رہے نالے آسمان بل وکھے آؤ فرما دینے چلنا دکھاوے جے اے دل پر رادی تے سکھیوں ناواں تھی وارے دکھ قبول محمد بخشاؤ تیرا دی رین پیار واہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ہاتھ اونچے کر کے کربلا کا شاہ حسین یا حسن یا حسین ایک ہاتھ امام حسن کے نام پہ دوسرا امام حسین کے نام پہ دونوں ہاتھ اونچے کر کے کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین میرے امام سکینہ رو روندے ہیں چھڑ کے کربلا گئے عید گزاری جے نا عید والے دن تو ساں وکھیا ہوئے کہ سارا زمانہ نویں کپڑے پا کے عید پہ منا دا سی پر جنہ دی ماں تے باپ ٹر گئے نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے وہ قبرستان گئے سن لوگ عید پہ منا دے سن تے قبرستان چو کوئی ماں دی قبر تے بیٹھ کے پیا روندا سی کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا سی جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے جا انہاں نوں پوچھ ماپے کی ہوندے نے انہاں نوں پوچھ باپ کی ہوندا ہے جا کسے یتیم کو لو پوچھ باپ کی ہوندا ہے میری ملت دے نوجوانوں شاءاللہ کسے دا باپ تے ماں نہ جاوے لوکو سیدہ سکینہ رو رو کے بابا بابا کہندی رہ گئی تے میرے امام بیٹی نو روندے چھڑ کے کربلا گئے صبح کما تے جاندے ہو تے بچے لتاں نو جفا مار دینے تے روندے نے تے ماما کھچ کے اتار دیاں نے تے بچے پھر بھی چیخا مار دینے ساڑھے بچے نو پتا ہوں دا شام بلے ابو نے آ جانے سچی دا سکھی میں روئی ہوئے کہ جنہوں پتا سی میرے بابا ٹر گئے تے مڑاؤنا کوئی نہیں اس سکینہ لکی میں روئی ہوئے کہ تے امام کھڑے حوصلہ لل بیٹی نو انج روندیاں چھڑ کے کربلا دے میدان چاہے ہون گے میرے امام علی مقام کربلا دے میدان چاہے اپنے نانے دے دین تو پھر سب کچھ واریا تے اپنی گردن بھی نیزے دی نوک تے چڑھوا لئی اکھیا جو لینے آج لے لے پر میں وعدہ کر قیامت تک لکھاں یزیدی آ جان میرے نانے دا قرآن ریل تو زمین تے نہ ڈگن دے ہیں آج جو لینا ہی حسین کو لے لے میرے نانے دا قرآن ریل تو زمین تے نہ ڈگے میری ملت دے نوجوانوں واقعہ کربلا دے بعد بھی ایک کربلا آئی ایک او کربلا سی جڑی حسین نے دیکھی پر واقعہ کربلا دے بعد ایک او کربلا سی جڑی حسین دی بہن زینب نے دیکھی سی کربلا تو لے کے کوفے دے بازاراں تک کوفے دے بازاراں تو لے کے ملک شام تے دمشق دے بازاراں تک تے اوتھوں لے کے تے یزید دے قید خانیاں تک یزید دے قید خانیاں تو لے کے مڑ مدینے آن تک اے حسین دی بہن زینب نو پوچھو مدینے تو لے کے مڑ مدینے آن تک وہ سفر کیسا سی کہ ویران دیاں وہ یار سر تے پگڑیاں تے آنے دے دیاں نوکا انہاں تے لٹک دیاں انہاں دیاں لاشاں انہاں دے سر بھی نال نال سفر کر دے ہون تے خون ویران دے سر دے وچوں نکل کے تے بہنوں دے سر تے ڈگدا ہوئے اس بہن نے کیویں وہ سفر کیتے ہون گے خون
امام حسین دی گردن مبارک چ ڈگے تے پتر زین العابدین دے چہرے تے ڈگدا ہوئے تے نال سفر بھی کرنا ہوئے، بخار دی شدت ہوئے، پیراں چ بیڑیاں ہون، ہتھاں چ ہتھ کڑیاں ہون، گلے چ لوہے دے توق بھی ہون تے 40 اونٹاں دی کتار بھی ہوئے تے مہار بھی ہاتھ وچ ہوئے، باپ دے سر والا نیزہ بھی پکڑیا ہوئے۔ کیسا سفر ہوئے گا جڑا زینب تے زین العابدین نے کربلا تو لے کے مدینے تک کی تھا۔ انہوں نے پوچھو کیا سفر سی اتنی گرمی چ، وہ یار سانو ہوا نہ لگے کی حال ہو جاتا ہے، تے بھکھے بھی ہون پیاسے بھی ہون۔ کوفے دی گلی، وہ گلی میاں بابر خرونی صاحب جدو مولا علی خلیفہ بنے نا مدینے تے آپ نے دارالخلافہ کوفے نو بنایا تے آپ مدینہ چھڑ کے کوفے آئے۔ او زینب جڑے اپنے بابا دے نال خلیفہ بنے تے کوفے آئی تے شہزادی بن کے کوفے دی گلیاں چ گزری۔ لوگوں نے پھلاں دیاں پتیاں نے چھاور کیتیاں کہ علی دی دھی کوفے آئیے۔ اے او زینب جڑی کوفے دے ہر گھر وچ درس قرآن عورتاں نو دیندی سی تے سیدہ زینب دے لوگ ہاتھ تے قدماں دا بوسہ عورتاں لیندیاں سن، پر جدو اج کوفے آئی نا ادو بابا نہ لائی سی، اج ویر نہ لائی، ادو شہزادی بن کے آئی، اج قیدی بن کے آئی، سر تے دوپٹہ ہے، چہرے تے پردہ ہے۔ کوفے دی گلی ہے، لوگ اج بھی کوٹھیاں تے چڑھے نے، پر ادو پھلاں دیاں پتیاں لے کے کھلے سن۔ تو اج یزید نے اعلان کرایا کہ میری حکومت دے باغی آ رہے نے معاذ اللہ تے تماشا ویکھن کوٹھیاں تے چڑھ جاؤ۔ لوگ کوٹھیاں تے اج بھی چڑھے نے، پر اج تماشا ویکھن چڑھے نے۔ لوگوں کو نہیں پتا کہ محمد دیاں دھیاں آ رہی ہیں، لوگ سمجھے ہو دیکھو قیدی آ رہے ہیں۔ سیدہ زینب سر جھکا کے کوفے دی گلی تو گزر رہی ہیں۔ اچانک ایک گھر چو ایک وڈی جی مائی نکلی تے ٹوری ٹوری سیدہ زینب دے قریب آئی تے قریب آ کے نہ تے کہنے لگی دھیے کیوں پہ رونی ہے؟ سیدہ زینب چیخ مار کے رو پئی ہیں۔ وہ مائی سیدہ زینب نو کہنے لگی دھیے تو کون ہے، کیوں رونی ہے؟ نالے سکی روٹی دے 2 ٹکر لے کے نا تے مائی نے انج کر کے سامنے کی تھے تے کہنے لگی بیٹے تو قیدی لگنی ہے، بھوکے بھی لگنی ہے، پیاسی بھی ہویں گی تے مسافرہ بھی ہیں، سکی روٹی دے 2 ٹکر نے کھا لے۔ سیدہ زینب نے اس طرح کر کے ٹکر پیچھے کی تھے تے فرما دیا نے اماں اسی منگن والے نہیں، اسی ونڈن والے ہاں۔ یہ زینب جڑی مدینے دی ایڈی وڈی سخیہ سی کہ وہ دے بوئے تے ہر ویلے منگتے آدھی اکتارہ رہ دیا سن کہ ایک دن امام حسین برگے سخی نے آکھیا کہ زینب باجی تھوڑی گھاٹ سخاوت کریا کر کو بچیاں لی بھی جوڑیا کر۔ متھا چوم کے فرما دیا ویرا میں نو انج لگدا جی میں رب میں نو دیندہ ہی ونڈن واسطے ہوئے۔ وہ جڑی آپ ایڈی وڈی سخیہ سی اج پردیسہ جمائی نے سکی روٹی دے ٹکر دیتے تو کہنے لگی بیٹی کھا لے۔ ہٹا کے فرما دیا نے اماں ویکھیں کدھرے صدقہ ہی نہ ہوئے، ساڑھے سیدہ تے صدقہ حرام ہے، سارا جگ ساڑھے صدقہ تے پل دے۔ مائی آواز سن کے کہنے لگی بیٹی تو کون ہے؟ تے سیدہ زینب رو کے فرما دیا نے اماں جڑے قیدی ہون انہاں دیاں ذاتاں تے نہیں نہ پوچھی دیاں، پردیسیاں دیاں ذاتاں تے نہیں پوچھی دیاں۔ مائی کہنے لگی دیئے میں تینوں اس واسطے پوچھے ہے میں نو تیری آواز بچوں مدینے والی فاطمہ دی آواز آئی ہے، میں نو تیرے چو محمد دی فاطمہ دی خوشبو آئی۔ آج انہیں مہینے دے بعد پردیساں چ جدو ماں دی یاد آئی نا تے ماں دا ذکر چھڑیا تے سیدہ زینب رون لگ پیاں۔ سواری تو اتر کے تے کوفے دی گلی چ مائی دے مکان دے دروازے چ نال بہ گئیاں تے فرما دیا نے اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے، کیویں جاننی ہے؟ مائی کہنے لگی نہیں دیئے کی دسا جدو جوان سا مدینے بس دی رہی ہوں، میں نبی دی بیٹی زارہ دی نوکرانی رہی ہوں، میں نبی دی بیٹی زارہ دے برتن دھوندی رہی ہوں۔ سیدہ زینب فرما دیا نے اماں انہاں بیلیاں دی کوئی گلی سنا دے۔ مائی کہنے لگی ایک دن میں برتن پہ دھوندی سا، سیدہ زینب پھسا فرما دیا نے اماں پھر اگے کی ہویا کہ مائی کہنے لگی نبی دی بیٹی زارہ بانگ فرما دیا نے بی بی کڑے شہر دی رہنے والی ہیں۔ مرد کی دی سیدہ میں
کوفے دی رہن والی کوفے دا نام سنیا سیدہ زہرا رو پئیاں میں عرض کی تھی سیدہ اے کوفے دا ذکر تے روئیاں کیوں سیدہ فرمان لگیاں بی بی اے دل دیاں گلان بس انہاں یاد رکھی کدے بیلائیں آویں تیرے کوفے دیا گلیاں جو ایک قیدیاں دا قافلہ گزرے گا انہاں پردیسیاں نو پانی پلا دیویں جے کچھ ہویا تے انہاں نو کھانا کھلا دیویں اج مائی قیدی وڈیری ہو گئیاں اچانک اعلان آیا قیدیاں دا قافلہ پہ گزردا ہے سیدہ زہرا دی گل یاد آئی نہ ویکھیا گھر چ کھانے لئی کچھ نہیں اس کی روٹی دے ٹکر ہی ملے خیال آیا سیدہ نے فرمایا سی میں نبی دی شہزادی دی گل پوری کر دیواں سیدہ تینوں سن کے روئی جا رہی ہوں فرمایا نے اماں انہاں بیلیاں دی کوئی ہور گل سنا دے بھائی کہہ لگی نہیں دیے کی دساؤں اس بیڑے دے وچ میں بڑیاں موجاں کر دی رہی ہوں نبی دی بیٹی ایک چھوٹی جی زینب سی میں انہوں لوریاں دے دی رہی ہوں سیدہ زینب دی چیخ بلند ہو گئی بھائی کہہ لگی نہیں دیے رونی کیوں ہے میں تے گلائیں اپنیاں سنانی ہوں فرما دیا نے اماں کدے غور نال ویکھ مکان میں زہرا دی اوئی دکھی بیٹی زینب مائی دیاں چیخ نکل گئیاں کہن لگی ربا اے دن وکھاں تو پہلے منوں مار دے داؤ یا اللہ اے دن کیوں وکھائے نہیں کنہ دا ذکر کدے بازاراں چ نہیں سی ہویا اے ظالم نبی دیاں نو بازاراں چ لے آئے کہن لگی زینب نو ساری اپنی کہانی سناؤ سیدہ زینب نے مائی نو کربلا دیاں گلاں سنائیاں مائی قدم پھڑ کے روئی جا رہی کہن لگی یا اللہ رہن والی کوفے دیاں پر میں کوفیاں دے نال نہیں یا اللہ میں تے محمد دی نوکرانی آؤ کہن لگی سیدہ زینب جاندیاں میرے لی دعا کری جاؤ سیدہ زینب نے جولی پھیلا لئی عرض کی اللہ اس مہینے پردیساں چ سمے اپنا پرونا بنایا ہے جدو قیامت دیاڑا آوے اینو ساڈا پرونا سمجھ کے معاف کر دیویں نوجوان مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدماں تے ڈگی مائی دی روح پرواد کر گئی اے ملک جنڈاں تھی اے شرما کریں دے تے رب کریں بڑے آیاں دی بن کے شام نو چلی آؤں او دیاں جانیاں نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین جنہ کل فرشتے بھی حیا کر دے سن تے اج بھی کر دے اوے ملک جنہ تھی شرما کر دے تے رب کرے بڑے آئیاں قیدی بن کے شام نہ ٹوٹیاں او ولی دیاں جائیاں پھر یزید دا دربار تے مڑ مدینے آئے مدینے والے پوچھے زینب حسین کتھے سیدہ زینب اکبر کتھے اصغر کتھے قاسم کتھے عباس کتھے نے تے آپ فرما دیا لوگو ہٹ جاؤ پہلے جا کے نانے نو سناواں گی پھر کربلا وعدہ میدان مدینے والے نو سناواں گی اللہ تعالیٰ میری تھوڑی حاضری نو قبول فرمائے علی رضا اور انہاں دے اہل خانہ دی اللہ حاضری نو مستجاب فرمائے